المصطفى والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ واصحابہ اولي الصدق والصفاء والوفاء اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ صدق اللہ مولانا العظیم وصدق الرسول النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا صاحب الجود والعطاء وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا مکین قلوب المؤمنین اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ واعظم شانہ حمد و ثنا امام الانبیاء حبیب کبریاء صدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر حامی بے کساں غم گسار جہاں سیدی سروراں احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے نفس و شیطان دے شرطوں دائمی پناہ عطا فرمائے ارباب فکر و دانش نہایت ہی زیوکار سامعین محتشم آج دی اے بابرکت روحانی محفل ذکر حبیب خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے جس دا اہتمام و انتظام برادرم جناب صوفی محمد اسلم صاحب نے بڑے ذوق شوق محبت دے نال کیتا دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ان دی اس دینی کاوش نو اپنی بارگاہ عالیہ اندر شرف قبول عطا فرمائے اور جس نے ایک مقصد واسطے اس محفل دا انتظام کیتا گیا دعائے مالک کائنات اس دے اندر کامیابی و کامرانی عطا فرمائے سعادت مندی ہے ہر اس شخص واسطے جس نو اللہ دا محبوب اپنے در تے بلائے دعائے مالک انہ دے اس سفر نو شرف قبول عطا فرما کے انہ واسطے اور ساڑھے سب دے واسطے ذریعہ نجات بنائے عزیزان گرامی اج دی اس مضم دے اندر جس موضوع تے چند معروضات جناب تے گوش گزار کرانگا اس دا عنوان ہے
روضہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پہ حاضری کے آداب۔ دعا ہے خلق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سارے انو حق تے ہی مرنے دی توفیق عطا فرما۔ دوستو، جس دور دے اندر اسا موجود ہاں، انتہائی پرفتن دور، نویں تو نواں فتنہ روز کسی نہ کسی پاسوں اٹھدا ہے، نویں تو نویں عقیدے مسلمانان اسلام نو گمراہ کرن دی انتہائی کوشش عالم کفر دی طرف جاری، ہر طرح وہ حملے کر دیں کہ کسی نہ کسی طریقے اپنے دین دے رستے تو ہٹ جان۔ کلندر لاہوری علامہ اقبال رحمت اللہ علیہ نے انگریز دے اسے منصوبے نو اپنے الفاظ دے اندر بیان کیتا۔ وہ فرماندے ہیں کہ بڑے بڑے کافرہ نے یہ میٹنگ کیتی کہ وہ کیڑی شے جڑی مسلماناں نو انہاں دے دین تو ہٹن نہیں دے رہی، تو ایکو نتیجے تے پہنچن کہ انہاں دے سینیاں میں جڑی محبت رسول ہے، جذبہ عشق رسول ہے، انہیں انہاں نو قائم رکھیا ہویا ہے۔ اے گناہگار بھی ہیں لیکن اپنے رسول دا دامن چھڑنا گوارا نہیں کرنا۔ انہاں آکھیا کسے طریقے انہاں دے سینیاں وچوں او حضور دی چاہت اور محبت کٹ دیو، جس دن او نکل گئی سمجھ لینا مسلمان ایمان دی موت مر جائے گا۔ جدو مر گیا ایمانی طور تے تو پھر کسے میدان نو نہ فتح کر سکدن نہ کسے کم جوگن۔ تو اقبال فرماندہ ہے کہ انہوں نے سوچیا دے کر فکر عرب کو فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو۔ کہ انہوں نے کہا جڑی عربی سوچ یعنی دینی سوچ انہوں دی او کٹ کے انہوں انگریزی فکر دیو، یہود و نصارہ علی سوچ دیو، دے کر فکر عرب کو فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو۔ یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ اکھے جڑا ہے بھکھا بھی ہوئے نا مسلمان تے لڑ جاندہ ہے، اے بھوک دی پرواہ بھی نہیں کردہ۔ وجہ کیے او کیڑی طاقت ہے جڑی انہوں میدان چ ڈٹن تے مجبور کر دیندی۔ آدھا ہے او نہ کہو ہے محبت رسول، یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ اکہ اے دے دل وچوں اے دے سینے وچوں او مصطفیٰ علی محبت کٹ دیو، اے جیندے ہی مر جائے۔ تو اپنے وہ اس منصوبے ہوتے عمل کر رہے ہیں، انہوں نے کوئی بندے خریدنے پوانو تاں خرید دینے، کل بندے ہور ہوندے ہیں، آج انہوں نے ویکھو تے ذہن انہوں نے ہور ہوندے ہیں۔ میں نے اگلے دن ایک بندے پوچھے، انہوں نے کہا حضرت یہ دسو بھی کل تک تے سنیاں دی سٹیجاں تے تقریرہ کردہ سی تے سنیاں علیاں گلنا کردہ سی، یکدم یو ٹرن کیوں لے گیا؟ میں کہا بیلیو ایتھے باہر دا پیسہ بندیاں نہیں بان دیندہ، او جی میں پیسہ آندہ جاندہ ہے تے بڑے بڑے ترپڑ شاہ او لین تو ہٹ دے جاندے ہیں۔ تو وجہ ہی ہوئی ہے کہ انہاں فتنیاں دا شکار ہیں۔ انہاں فتنیاں وچوں ایک فتنہ یہ بھی نکلیا کہ شوشہ چھڑ دیتا گیا کہ جدوں مدینے جاؤ مسجد حج یا عمرے واسطے جاؤ تو نبی دے روزے دی نیت کر کے جانا ہی جائز ہے۔ انہیں بھی اندازہ کرو سانو یہ دے اتے بھی دلیلاں دینیاں پہندیاں، اے وقت بھی آنا سی کہ مسلماناں نو یہ دلیلاں دینیاں سن کہ حضور دے روزے تے ضرور جانا چاہیے دا۔ کلمہ جڑا رسول دا پڑھدا ہے او دے واسطے سارا کچھ ہے ہی محبوب۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما سن، ایک بندے نے آپ نال بحث شروع کر دیتی۔ بحث کا دی کیتی، کہنے لگا میرے نظر وچ مکہ افضل، حضرت عمر پاک فرماندے سن مدینہ افضل۔ آخر کار وہ جدو نہ ہٹیا دے حضرت عمر نے پھر جڑا جواب دیتا، آلہ حضرت فاضل بریلوی مجدد ملت حاضرہ
آپ سرکار نے انہوں اپنے اشعار دے اندر بیان کیتا کہ حضرت فاروق اعظم انہوں کہنے لگے مدینہ نہ صحیح افضل مکہ ہی بڑا زاہد، ہم عشق کے بندے ہیں کیوں بات بڑھائی ہے، ہم عشق کے بندے ہیں کیوں بات بڑھائی ہے۔ آپ فرمایا چپ کر منہ بند کر، میں تیریاں دلیلہ نہیں منڈا۔ فاروق اعظم کیوں نہیں منڈے؟ فرمایا سا عشق دے بندے ہیں، جتھے عشق بولے اتھے تیری دلیل دی کوئی اوقات نہیں۔ تو حضرت فاروق اعظم جیسی شخصیت آپ سرکار نے بھی یہ گل کی تھی۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اے ہندوستان دے اندر سب تو پہلے حدیث دا علم لے کے آمن والی شخصیت نو عبدالحق محدث دہلوی آکھیا جاندا ہے، یعنی ہندوستان سب تو پہلے حدیث دا علم انہوں نے پھیلایا۔ آپ نے کتاب لکھی ہے مدارج النبوت سیرت دے ہوتے اور فرماندے ہیں، اور علماء فرماندے ہیں کہ جدوں یہ کتاب لکھ رہے سن حضور دی سیرت دے 100 واری ایک رات وچ مصطفیٰ دی زیارت نصیب ہوئی۔ وہ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے مدارج مکہ اور مدینہ دی بحث کر دے ہیں، آخر تے جڑا آپ نے نچوڑ اور ریزلٹ دیتا ہے۔ آپ فرماندے ہیں لوگوں اقوال ہر پاسن، کوئی مکہ افضل آدھا کوئی مدینہ، میرا دل اے آکھدا ہے جدو مصطفیٰ مکے سن ادو مکہ افضل سی، جدو مدینے آئے ہون مدینہ افضل ہے۔ کیوں؟ فرمایا گل ساری مصطفیٰ دی۔ قرآن پاک چلا فرمانا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، محبوبہ میں نو شہر مکہ دی قسم ہے، یا اللہ مکہ دی قسم پہ اٹھانا کیا تھے آب زمزم میں؟ فرمایا نہیں۔ کیا تھے حجر اسود ہے؟ فرمایا نہیں۔ مولا اتھے مقام ابراہیم ہے؟ فرمایا نہیں۔ یا اللہ اتھے تیرا گھر بیت اللہ ہے؟ فرمایا نہیں۔ پھر مولا دی قسم کیوں اٹھائی ہے؟ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اے دی قسم تاں اٹھائی ہے نہ گلیاں وچ یار دے تلوے لگے میرے محبوب دے تلوے لگے تاں انہاں دی قسم اٹھائی۔ تو گل ساری مصطفیٰ دی جڑی شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا حضور جدو مکے سن آپ دے قدمین دی برکت نال مکہ افضل سی، جدو مدینے آئے آپ دے قدمین دی برکت نال مدینہ افضل۔ تو عزیزانے گرامی اے وقت بھی آنا سی کہ مسلمانوں نے دسنا پینا سی میاں حضور دے روزے وال جانا نیت کر کے اے شرک بدعت نہیں، بلکہ حضور علیہ السلام دی حدیث پاک کے فرمایا جیڑا حج کرن آیا اور انہیں میری قبر دی زیارت نہ کی تھی، فرمایا انہیں میرے تے ظلم کی تھا، اور جنہیں حالت ایمان عشق والا درد دل اور درد رکھ کے فرمایا میری قبر انور دی زیارت کی تھی، میں مصطفیٰ قیامت والے دن ادھی شفاعت کروں گا۔ تو آؤ قرآن مقدس تو پوچھنے ہیں کہ یا اللہ تیرے محبوب دے درد شان کیے، کمال کیے، مقام کیے۔ سورۃ نساء دے اندر اللہ رب العالمین نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا، جدو تساں اپنیاں جاناں تے ظلم کر لو، گناہاں دے وچ اپنے آپ نو برباد کر لو، تے تواڈا دل کرے کہ اسا مالک وال رجوع کریے، توبہ کریے اور نیکی دے راہ تے چلیے۔ فرمایا جدوں اپنی جاناں تے ظلم کر لو جاؤک، میرے رسول دے در تے آؤ، میرے محبوب دے در تے آؤ، فاستغفر اللہ، اللہ تو توبہ کرو، واستغفر لہم الرسول، میرا رسول تو اڈی سفارش کرے، لَوَجَدُ اللَّهَ تَوَّابَ الرَّحِيمَ، تُسا اللہ نور رحم کرنا اللہ پاؤ گے۔ ان تو سیانے بندے ہو، سمجھدار ہو، توبہ دا دروازہ تے ہمیں وقت کھلا ہے، ایتھے بے کہ اپا توبہ کریے، کیا رب نہیں سن دا؟ اچھا بول جتھے توڑا دل کردہ توبہ کرو، مالک تو ہر وقت سن دا ہے، لیکن اللہ تعالیٰ نے فرمایا توبہ کرو، توبہ میں قبول ہر جگہ تے کرنا، لیکن جدو میرے رسول دے در تے آؤ گے تسا توبہ کرو گے، وہ سفارش کرے گا۔ اے ہون قرآن پاک دا جڑا اے حکم ہے، اے عام ہے،
مطلق ہے، مقید اور خاص نہیں۔ بعض بندیاں نے اپنا غلط عقیدہ انہوں تقویت دے جدو انہوں نے ویکھیا بھی اس آیت کریمہ نال تے ساڈے عقیدے تے پانی پھر جا سی، انہوں نے کہا جی یہ صرف حکم سی حضور دی زندگی مبارک وچ، ہن نہیں۔ انہوں نے بندہ پوچھے بھی قرآن صرف صحابہ واسطے سی یا ساری امت واسطے؟ اچھا بول تے جے ایویں ہی آپاں خاص کردے گئے تے پھر تے قرآن دا ہر حکم ہی صحابہ واسطے تے آپاں تے ویلے ہیں۔ خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے۔ اے حکم عام ہے قیامت تک آون والے مسلماناں واسطے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے در تے آؤ، توبہ کرو اللہ دی بارگاہ وچ، میرا رسول کرے تہاڈی سفارش، مینوں توبہ قبول کرن والا تے رحم کرن والا پاؤ گے۔ سجنوں جدوں رسول ظاہری حیات مبارک وچ ہے سن، صحابہ نبی دے در تے جاندے سن، مصطفیٰ دعا کردے سن، اللہ انہاں دی قسمت بدل دیندا سی۔ ہن چونکہ حکم قرآن دا قیامت تک کے دنیا کائنات دے کسے کونے تو بھی درد مند مسلمان مصطفیٰ دے در تے پہنچے۔ ہن بھی یہ حکم ہوویں ہی ہے۔ ہن ایتھوں ایک دو گلاں پتہ لگیاں، ایک تا سفارش وہ بندہ کردا ہے جیڑا کسے دی گل نو سنے تے پھر اگاں پہنچاوے، تے سندا ہووے جڑا زندہ ہووے۔ قرآن دی اس آیت نے دس دیتا، گھبرایا جے نا، میرے نبی دی قبر شریف تے آؤ، میرا نبی زندہ بھی ہے، سندا بھی ہے، تہاڈی گل میرے تک پہنچا بھی دے سی۔ تو عزیزان گرامی، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جمعے والے دن میرے اتے درود شریف دی کثرت کریا کرو۔ یہ ابو داؤد شریف دی حدیث۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن اساں درود پڑھنے ہیں تساں سن دے، پھر اللہ دا او وقت آئے گا تساں ساڈی نظراں تو اوجل ہو جاؤ، پھر درود پڑھاں گے تے سنو گے۔ میرے محبوب نے جواب دیتا، کیونکہ اللہ نے میرے محبوب نو جامع الکلمات عطا فرمایا، لفظ تھوڑے ہوندے نے وچ اگر انہاں نو کھولو گے تے انہاں تھوڑیاں لفظاں وچ معنیاں دے سمندر ہوندے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق۔ میرے رب کائنات دے پاک محبوب نے فرمایا میرے صحابہ بے شک اللہ نے حرام کر دیتا ہے نبیاں دے اتے، نبیاں دے جسم نو زمین دے اتے نبیاں دے جسم نو کھانا۔ فنبی اللہ حی، اللہ دا نبی زندہ ہوتا ہے، کلہ زندہ ہی نہیں ہوندہ، یرزقو نو رزق بھی دیتا جاندہ ہے۔ کی مطلب فرمایا بے فکر ہو تو سہے نہ سمجھے جے میں قبر ٹوڑ جانا میں توڑے درود نو سننا نہیں۔ اللہ دا نبی زندہ ہوندہ ہے، رب زمین تے حرام کر چھڑیا ہے نبیاں دے جسم نو کھانا، او دا جسم بھی صحیح سلامت ہوندہ ہے۔ فنبی اللہ حیون او زندہ بھی ہوندہ ہے، یرزقو انو رزق بھی دیتا جاندہ ہے۔ کی مطلب جی میں تو اڈا درود میں ہون سننا اے میں قبر جا کے بھی سنا گا۔ اور سعادت الدارین دے اندر امام الانبیاء دی حدیث پاک نو نقل کیتا، آپ فرماندن حضور نے فرمایا اہل محبت دا درود او کائنات دے کسے کونے وچوں پڑے، اہل محبت دا درود میں رسول خود سننا تے کئیاں دا درود حضور دی بارگاہ وچ اللہ دے فرشتے پہنچاندے، دونوں حدیثاں موجود ہیں۔ تو سوچنے کو پتہ چلیا اللہ دا نبی قبر شریف دے اندر زندہ بھی ہے، جسمانی حالت دے نال، دنیاوی زندگی دے نال، جیڑا حاضر ہوندہ ہے او دے سلام نو ویکھدے بھی ہیں، سندے بھی ہیں، جواب بھی دیندے ہیں۔ اور اللہ اگلا جڑا ساڈا عقیدہ ہے جنوں اساں حاضر و ناظر نال تعبیر کرنے ہیں، او دا مقصد اے نہیں کہ نبی ہر جگہ تے جسمانی حالت نال حاضر ہے، اے مقصد نہیں ہوندہ، اے ساڈے اتے بہتان ہے غیران دی طرف ہے۔ ساڈا نظریہ جو ساڈے علماء اکابرین سلف نے لکھیا ہے
وہ یہ ہے کہ اللہ دا نبی باقاعد حیات دنیاوی قبر شریف دے اندر زندہ ہیں اور پوری کائنات نو قبر شریف وچ بیٹھ کے انج ویکھ رہے ہیں جویں تلی اتے رائی دا دانا ویکھیا جائے قبر شریف اللہ تعالیٰ نے محبوب دے سامنے دنیا کی تھی انہوں ویکھن نو آکھ دے ناظر حاضر دا کے مطلب ہے انہوں نے کوئی قید نہیں جدوں چاون جتھے چاون جس غلام تے نظر کرم فرماون اوتے حاضر بھی ہو جائے انہوں زیارت بھی کروا دیں دن اے دا مطلب اے نہیں حاضر ناظر دا کہ ہمہ وقت ہر جگہ تے حضور حاضر ناظرین اے ساڈا عقیدہ نہیں عقیدہ سمجھ لو عقیدہ کی یہ حضور بقید حیات دنیاوی قبر شریف دے اندر زندین ساری کائنات نو ویکھ رہے ہیں انہوں آکھ دے ناظر جدوں چاون جتھے چاون نظر کرم فرماون اتھے تشریف لے آون تے انہوں آکھ دن حاضر جدوں دل کرے جدے غلام تے مرضی رحم کرن تے آون تے حضرت علامہ جلال الدین سیوطی تے نظر کرم فرماون تے ایک رات جاگ دیں 72 واری زیارت نصیب کرا دیں حضور سیدنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ پیران پیر خطبہ جمعہ دے رہے سن تقریر کر رہے سن تقریر کردیاں آپ اچانک اٹھ کے کھڑے ہو گئے یکدم ہاتھ بن کے جدو کھڑے ہوئے نے اس گل نو شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے لکھیا ہوئے آپ تقریر کردیاں یکدم اٹھ کے کھڑے ہو گئے جدوں کھڑے ہوئے نے مجمع حیران ہو گیا کہ اگے تے کدی پیر نے کم نہیں کیتا اج یکدم تقریر کردیاں کیوں انج کھڑے ہو گئے ناتھ بن کے بعد کسے مرید نے پوچھیا حضور وجہ کی بنی سی آپ کیوں کھڑے ہوئے آپ نے فرمایا بیلیو جدوں میں تقریر پیا کردا دا میرے سامنے حضرت شیخ حیتی نامی بزرگ بیٹھے سن تقریر سن دیاں انہاں دی آنکھ لگیے ان میرے مدینے والے انہاں تے نظر کرم کی دیے میرے نانے دی انہاں نو زیارت ہوئی ہے حیتی ستیاں پیا ویکھدا سی میں جاگ دیاں ویکھیا وے میں اٹھ کے اپنے نانے دے آمن دا استقبال کیتا وے اپنے نانے دے آمن دا استقبال کیتا ہے تو یہ دا مطلب ہے حاضر جدوں انہاں دا دل کرے جس مرض غلام تے نظر کرم فرماون اوتے حاضر ہو جائے تو عزیزان گرامی ان قرآن مقدس نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ مِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو میرے نبی دے در تے آؤ میرے نبی دے در تے آؤ تساں ایتھے اللہ تو توبہ کرو میرا رسول کرے تو اڈی سفارش لَوَجَدُ اللَّهَ تَوَّابَ الرَّحِيمَ میں تساں توبہ قبول کرن والا تے رحم کرن والا پاؤ رحیم پاؤ اس آیت تے صحابہ کرام نے بھی عمل کیتا ہے بعد از وصال اور آمن علی نبی دی امت وچ امامہ نے بھی یہ دیوتے عمل کیتا ہے پہلی میں حدیث پاک روایت صحابہ تو سنا دینا تاکہ اہل سنت دے عقیدے ہوتے مہر لگ جائے کہ ساڈا عقیدہ اوہ جڑا مصطفیٰ دے صحابہ دے حضور دے صحابہ دے کیونکہ میرے نبی نے فرمایا میری امت دے 73 فرقے ہونگے کلہم فی النار سارے جہنمی ہو سن الا واحدہ ایک جنتی ہو سی صحابہ کرام نے عرض کیتی سونے جڑا جنتی ہونا ہے وہ دی نشانی کی فرمایا ما انا علیکم و اصحابی وہ میرے تے میرے صحابہ دے طریقے تے ہو سی میرے تے میرے صحابہ دے طریقے تے ہو سی صحابی دا نام ہے حضرت بلال بن حارث مزنی رضی اللہ تعالی عنہ اس روایت نو نقل کنے کیتا وڈی کتاب دا حوالہ امام بخاری دے استاد المصنف ابن ابی شیبہ انہاں دی کتاب ہے اس دے اندر وڈا حوالہ اے انہیں نقل کیتا ہے اس تو بعد غیر مقلدین دیوبندیہ وہابیہ دا ممدوح انہاں دا پسندیدہ بندہ
محدث ابن کثیر انہیں اپنی کتاب البدایہ والنہایہ دے اندر اس روایت نو کئی سنداں نال نقل کر کے تھلے جڑا فیصلہ دیتا ہے آدھا ہاذا سند جید، آدھا اس روایت دی سند جید صحیح ہے اور بڑی اعلیٰ درجے دی سند ہے۔ ہن روایت کی ہے مدینے وچ قحط سالی ہوئی، صحابی نے ویکھیا کہ قحط سالی ہو رہی، بارش نہیں پہ رہی، حضرت فاروق اعظم دا دور سی، حضرت سیدنا بلال بن حارث مزنی رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیتا، قبر رسول تے آ گئے، قبر رسول تے آ کے روئے تے دعا منگی، یا رسول اللہ تواڈی امت قحط نال ہلاک ہو رہی ہے، دعا کرو اللہ سونا بارش عطا کر دے وے۔ صحابی روندا رہیا، فریاد بھی در رسول تے کردا رہیا وے۔ سنیا توجہ کر، نبی دا صحابی فریاد بھی کردہ پہ تے نبی دے پادز وشال پیا کردہ وے۔ دو میں گلنا ثابت ہو گئیاں کہ غیر اللہ تو اگر فریاد کرنی شرک ہوتا تے نبی دے صحابہ تو زیادہ دین کون سمجھدا وے، جنہ تعلیمی در رسول تو حاصل کیتی ہوئے، ڈائریکٹ جنہ دا استاد مدینے دا تاجدار ہوئے، جنہ دی شان وے۔ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی، گھر سے جب نکلتے تھے تو چہرہ والضحیٰ کی دید ہوتی تھی، ادھروں گھروں چل دے سن حضور دے چہرے دا دیدار ہوندہ سی۔ انہوں تو زیادہ دین نو کون سمجھ سکتا وے، جنہ تعلیمی در مصطفیٰ تو حاصل کیتی ہوئے۔ عزیزان گرامی، حضرت بلال بن حارث مزنی رضی اللہ تعالیٰ عنہ حضور دی قبر انور تے فریاد کر رہے نے۔ صحابی نے دس دیتا دنیا والے ہو، اے نہ سمجھیا کہ نبی نعوذ باللہ مر گیا، نانا نبی زندہ وے، ساڑیاں فریاداں نو سندہ بھی ہے۔ تاں کر کے تے میرے اعلیٰ حضرت فرماندے نے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تجھ نجدی گندہ ہے واللہ، گندہ ہے واللہ، غلاظت کا یہ تو پلندہ ہے واللہ، تجھے مردہ کہے خود مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ عزیزان گرامی، حضرت بلال بن حارث مزنی رضی اللہ تعالیٰ عنہ فریاد کر دے رہے بینے، سونے رب تو بارش لے دے، فریاد کر دے ٹر گئے۔ میرے پاک نبی اسے صحابی یا کسی اور صحابی دے خواب جا گئے، آپ نے آکے فرمایا، او میرے غلام اٹھ، عمر نو جا کے میرا سلام کہہ دے، تے انہوں آکھ حکومت وچ ہور دانشمندی اختیار کرے، اللہ سویرے بارش عطا کر دے گا۔ توجہ ہے جی؟ حضور اس سے صحابی دے خواب یا کسی اور دے مختلف روایت ہے۔ ابن کثیر نے وہ تین لے آندی ہیں کہ حضور نے آکے فرمایا، اٹھ عمر نو میرا سلام دے، بادشاہی چکے حضرت عمر پاک دی سی دور ہونا دا، انہوں آکھی حکومت دے وچ ہور دانشمندی اختیار کر، ان ہور مضبوط کر۔ اللہ نالے خوشخبری دیویں کہ محبوب فرما رہے اللہ سویرے بارش عطا کر دے۔ ان اندازہ کرو یار، حضرت سیدنا فاروق اعظم دا دور ایک سنہری دور ہے، حتیٰ کہ انگریزاں نے بھی یہ گل مننی پئی کہ اگر اسلام وچ ایک عمر ہو جاندہ یا اس عمر نو 10 سال ہور مل جاندے تے پوری دنیا تے مسلمان ہی ہونے سن، کافر رہنا ہی کوئی نہیں۔ اے انگریزاں لکھیا ہے، انگریزاں ایک ہندوان دا پنڈت، او دا اگلے دن میں کلپ سنے ہیں، وہ اپنے بندیاں نو کہہ رہا سی، اگر دنیاوی کامیابی چاہتے ہو تو مصطفیٰ کے دوسرے خلیفے عمر کی خلافت کو مد نظر رکھو، آدھا او دے اللہ قانون اپناؤ گے تو پھر کامیابی۔ کافر جدی تعریف کرن تے مجبور ہوئے، جدے دور خلافت
10 سال آپ دا دور ہے. تاریخ لکھ دی کہ آپ دے پورے دور حکومت ایک بے گناہ قتل نہیں ہویا. توجہ ہے, ایک بندہ بے گناہ قتل نہیں ہویا. حضرت عدی بن حاتم, حاتم تائی دا پتر, اے مسلمان ہویا سی. حاتم تائی دا پتر عدی بن حاتم, وہ آدھا کہ میں نے رسول نے فرمایا عدی وہ وقت بھی میری امت تے آئے گا کہ ہزاراں سینکڑیاں میل دور عورت چلے گی کلی تنہا, بیت اللہ آوے گی, زیور نہ لدی ہو سی, کسے دی جرت نہیں ہونی او دے وال میلی اکھ ویکھے. آدھا میں نبی دی یہ گل سنی ہوئی سی اور اس دی حقانیت آدھا میں حضرت عمر دے دور وچ ویکھی کہ کسے بندے دی جرت ہی نہیں سی ہوندی کہ کسے دے وال میلی اکھ چ ویکھے یا کسے نال کوئی زیادتی چ کرے. کیوں؟ پتہ سی بابے عمر دا ڈنڈا بڑا سخت ہے. اچھا بولو. اور آپ دی حکومت دا کمال ہے. کسے آگے آکھا جی ایک بندہ ہے تو اتھے بے کہ قرآن دی آیات متشابہات اتھے بحث کردہ ہے. بد مدب سی نا گمراہ سی, او انہا ایتانو لیونا زیر بحث بھی ہو دے نا لوکانو گمراہ کرا. حضرت عمر پاک نے ساد لیا, فرمایا تو یہ جڑا آیات متشابہات نو لے کے بحث کرنا ہے. آدھا آپ دے ہاتھ تے چھوٹا تے ہر وقت رکھ دے سن. اچھا بولو سبحان. آج کل سانو کئی بندے آتے ہیں جی مولوی صاحب چھوٹا نہیں ہونا چاہیے. میں کہا ساڑھے وڈیاں چھوٹا ہر وقت رکھے ہیں. آج انہوں نے قوم چھوٹا چھاڑ کے بلہ چاہیا ذلیل بھی تو ہو گئی. اچھا بولو سبحان. اور اچھا بولو. بندے تھوڑے ہومن پر سنن والے ہومن تھوڑے ہی بڑے. جدوں دا چھوٹا چھڑ ڈنڈا چاہیا بلہ چاہیا کچھ پلے رہا ایمان نال دسو. کشمیر تو لے کے لبنان تائیں, برما تو لے کے فلسطین تائیں کٹیندے پے ہیں, مریندے پے ہیں, کٹیندے بھی پے ہیں, مریندے بھی پے ہیں, تے دہشت گرد بھی اسیں. اچھا بولو سبحان. دہشت گرد بھی اسیں ہیں, سانو انہاں دہشت گرد آکھنا. تے ساڈے اللہ تعالیٰ نے حکمران بڑے اعلیٰ دیتے ہیں, ناراض نہیں ہونا, بڑے اعلیٰ دیتے ہیں. ساڈے حکمران اپنی رنہ تو تنگ سن, انہاں رنہ انہاں تو تنگ سن. انہاں عقد ہویا قانون چا پاس کیتا بندہ بندے نال شادی کرے, بوڑھی بوڑھی نال کرے. اچھا بولو سبحان اللہ. اور اچھا بولو. جدوں اے حالات بن جاون اسلام دی سراسر مخالفت, پھر اس ملک چوے جے دے بارے دعویٰ اے ہے کہ یہ کلمے کی بنیاد پر بنا ہے. ہن جیڑا بنیا کلمے دی بنیاد تے مزے دی گل کلمہ نا دا بھی نہیں لبدا. ایک قانون دسو کلمے والا ہو, ایک قانون ہے کوئی؟ ایک قانون میں نے دس دیو بھی مولوی صاحب ساڑھے اس ملک ایک قانون ہے جڑا این کلمے دے مطابق ہے. چور دے ہاتھ کٹین دیں, زانے نو پتھر وج دیں, تو پھر کلمہ کدھر گیا؟ ڈرو خدا سے ہوش کرو, کچھ مکرو ریا سے کام نہ لو, یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو. تو عزیزان گرامی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے سوٹا پھاڑ لیا تے سیرے چ مارنا شروع کر دیتا. اینا کٹیا جدوں سروں خون نکلیا تے ہاتھ بن کے قدمی لگا دا سونیا معاف کر دے, جڑا ذہن چ گند سی سارا نکل گیا. اچھا بولو سبحان. یہ دا مطلب ہے کئیاں دا گند سوٹے نال کڈنا پیندا. بولو تو صحیح ہے, کڈنا پیندا کہ نہیں؟ اسی تا ساڈے تے حالات ہن اے ہیں جی, تھوڑی جی سخت گل چ کریے نا تے ساڈے جڑے ہیں ماشاءاللہ قابل مسلمان او بعد جدن مولوی صاحب حالات صحیح نہیں, چھڈو پرا تو ہر بندے اپنی قبر وچ پینا ہے. جتھے کوئی لگا ہے, جتھے کوئی لگا ہے لگا رہے. میں کہے بھی ٹھیک ہے, بھاویں لتر چاہ کے کوئی پیو دے سر وچ لگا ہوئے لگا رہے. پتہ نہیں کتھوں لے آندا ہے دین. اگر یہ نظریہ جو آج کے مسلمان کا ہے کہ میاں کسی نو کچھ نہیں آکھنا چاہیے, جتھے کوئی لگا لگا رہے, کہ نبی پاک نے طیف دے میدان وچ پتھر کیوں کھادے, جتھے کافر لگے سن حضور لگے رہن دیندے. بولو تو صحیح ہے. نبی تے پتھر کھا کے بھی ہٹائے نہیں.
تے جے ایو گل سی تے پھر یزید جی میں لگا سی انہوں لگا رہن دیندے، حسین نو 72 تن دیون دی کیڑی لوڑ سی؟ جڑا اے جملہ ہے نا جتھے کو لگا ہے اتنا خطرناک ہے، یہ سارے دین دا کباڑا ہے۔ 1.25 لاکھ نبیاں دا انکار ہے، 4 آسمانی کتاباں دا انکار ہے، امت دے صحابہ کرام دے جنگوں دا انکار ہے۔ نبی پاک 82 جنگاں لڑیاں اور دنیا نو دسیا ہے جتھے کو لگا ہے انہوں لگا نہیں ران دینا، کوشش کر کے ہٹا کے انہوں اللہ دے دین تے لامنا ہے۔ تو عزیزان گرامی، اے حضرت فاروق اعظم دا دور سی کہ آپ نے ایک تا کسے بعد مذہبیت گمراہی نو نہیں پھیلن دیتا، دوسرا آپ دے دور کوئی بے گناہ قتل اور انصاف دا ترازو ایڈا اللہ سی کہ ایک بادشاہ کسی ملک دا انہیں آ کے کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ حضرت عمر دے دور مسلمان ہوئے تے کعبے دا طواف پیا کردا سی، چادر دی پیچھے گھسٹ رہی سی، ایک غریب نوجوان او دا مگر ٹردیاں پیر آ گیا او دی چادر تے، جدو پیر آیا تو انہیں رکھ کے تھپڑ ماریا، انہیں جا شکایت حضرت عمر پاک نو کیتی، آپ نے انہوں ساتھ لیا، انہیں آکھا عمر میں بادشاہ، فرمایا اتھے بادشاہ یعنی چل دیاں، اتھے جیڑا آوے مصطفیٰ دا غلام بن گیا۔ آپ نے فرمایا اٹھ، نوجوان نے فرمایا مارے دے منہ تے تھپڑ جی میں نے تینوں ماریا۔ انہوں نے آکھا عمر میں واپس اپنے دین چلا جائیں گا، فرمایا تیرے لگے کتے دی میں نو لوڑ ہی نہیں، جیڑا مصطفیٰ دے دین دا باغی ہوئے سانو دے کلمے دی کوئی لوڑ نہیں، تو رہ مسلمان رہنا ہے تے رہ، نہیں رہنا تو دفع ہو، لیکن مصطفیٰ دے دین دے انصاف دا ترازو اتھے پورا تو لیا جائے گا۔ انہوں آدھے نہیں سجنوں انصاف۔ تو حضرت فاروق اعظم نو پھر بھی میں جڑی گل کرنا چاہنا ہے ادھر ادھر تنوں گل نہ سمجھا کے اپنے موضوع لے آنا چاہنا۔ حضرت عمر پاک انہ دین نو مضبوطی نل قائم کرن دے باوجود میرے نبی نے کی فرمایا ادھے وچ ہور دانش مندی اختیار کر اور آخر حضرت عمر جدو صحابی نے جا سلام دیتا نا حضور دا ایک گل کیتی تے آپ رو پہ رو کے عرض کیتی یا اللہ عمر کو جنی تو طاقت دیتی او دے مطابق میں اپنے لو کسر کوئی نہیں چھڑی، پھر بھی اگر میرے کو کمی ہوئے تو میں نے محبوب دا صدقہ معاف فرما۔ اے میرے فاروق اعظم نے رو کے دعا مانگا۔ بہرحال عزیزان نے گرامی امام الانبیاء نے فرمایا سویرے بارش ہو جاوے گی، صبح بارش آ گئی۔ ہن جڑی گل کرنا چاہنا جڑا قرآن نے آکھیا سی وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اوے جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو کسے ہور دے در تے جاون دی لوڑ نہیں، کسے والے در منہ ویکھن دی لوڑ نہیں، میرے محبوب دے در تے آ جاؤ، میرا محبوب تہاڈی سفارش کرے، تساں رب نو توبہ کرن والا بھی پاؤ گے، رحیم بھی پاؤ گے۔ سجنا پتہ چل گیا اللہ دے نبی دی قبر تے جانا فریاداں کرنیاں اے صرف اہل سنت دا نظریہ ہی نہیں، صحابہ کرام تو لے کے پیر مہر علی شاہ تک ہر مسلمان دا ایو عقیدہ نہ چلے آ رہا۔ تاں کر کے میرے اعلیٰ حضرت فاضل بریلوی مجدد میعاد حاضرہ آج کل کئی پیر نکلے نے سامن ماں دے ڈڈواں وانگو پیر نکلے نے، او جناب 4 مرید ہاتھ کی چمن لگ گئے، پیو دادیاں دیاں کیتیاں کمائیاں دے اتے بین آلے اپنے پلے ککھ نہیں، تے ہونو چودھری بن کے بیان دین دینے ہمیں بریلوی نہ کہا جائے، ہمارا بریلوی سے کوئی تعلق نہیں۔ میں کہا ظالمہ تیرے رنگا گاند دا واقعی بریلوی دے تاجدار نال کوئی تعلق ہو سکتا ہی نہیں، کیونکہ بریلویت اہل سنت دی صحیح ترجمانی دا نائے، اہل سنت و جماعت دی عقیدے دی صحیح ترجمانی دا نا بریلویت ہے۔ میرے امام محمد رضا بریلوی رحمت اللہ علیہ نے جو اہل سنت دی ترجمانی کیتی ہے اے میں سمجھ لا جو عقیدہ امام محمد رضا نے بیان کیتا وے وہ عقیدہ مجدد الفسانی دا بھی ہے، وہ عقیدہ داتا علی حجویری دا بھی ہے، وہ عقیدہ باب فرید دا بھی ہے، وہ عقیدہ حضرت امام الائمہ سیدنا امام اعظم ابو حنیفہ دا بھی ہے، وہ عقیدہ مولا علی دا بھی ہے، وہ عقیدہ صدیق اکبر دا بھی ہے۔
اور میں کیا جھلیا میرے بریلوی دے تاجدار نے جنی دین دی خدمت کر چھڈی ہے توری تے سوچ بھی اتھے تک نہیں جا سکتی تو تے بیچارہ مریداں دے چندے تے پلن آلا مریداں دی جیباں تے نظر رکھن آلا کہ مرید آیا کی لے کے جاسی کی دے کے جدی زندگی انج گزری ہوئے انہوں کی پتا حل سنت کے دانا ہے انفیت کے دانا ہے ماں تریدیت کے دانا ہے وہ صرف آلہ حضرت نال حسد کر سکتے نے سڑ سکتے نے جنہ مرضی سڑ دے روان اہل سنت کے بازار میں اب آلہ حضرت کا سکہ چلے گا جو بھی دشمن ہے میرے رضا کا جلا ہے ہمیشہ جلے گا انہیں سڑ دے ہی رہنے چار مرید ہاتھ کی چمن لگے چوڑے ہو گئے افسوس علی گل ہے میں کہا جلے آتے تے چار ٹوٹ جڑے وہ بھی تیرے جڑے مرید ہیں نا پتہ نہیں بارو کی میں اوندن کما کے کوئی سود لئی ہوندا کوئی زنا کر کے لئی ہوندا کچھ کر کے لئی ہوندا کچھ کر کے وہ پیر صاحب نے نظرانہ دیتی ہوندن کدی پیر پوچھیا جڑا مینوں دیندا پہ حرام ہے حلال ہے حضرت سیدنا سنو میری گل سنو چھوڑو یار میری گل سنو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ صحابہ کرام نے ہمیں کھانا کھوا دیتا گوشت تے لیا جانور بکرا یا بکری پڑوسن نے دے دیتا مالک کوئی نہیں سی انہیں آکھا سی تو آ جائے گا تو پھر تُسا ریٹ طے کر کے پیسے دے دے آئے صدیق اکبر نو انی گل دا پتہ لگا ہے کہ جڑا میں کھادا ہے او دے مالک دی اجازت نہیں سی آپ انگلی ماری ساری الٹی کر دی اچھا بولو سبحان اچھا بولو سبحان ساری الٹی کر دیتی ہون اصل وجہ پتہ کی ہے ہون ایک آڑ لینے وہ آدھے دیکھو جی بریلوی کوئی مذہب نہیں ہے ہم آل سنت ہیں میں کہا سن یہ تیسانو بھی پتہ ہے بریلوی مذہب نہیں دین ساڑھا اسلام ہے مذہب ساڑھا اہل سنت و جماعت فقہ دے اندر اسا حنفیاں امام اعظم ابو حنیفہ دے مقلدہ عقیدے وچ اتباع کرنے ابو منصور ماتوریدی رحمت اللہ علیہ دی اے میں کہا جناب سانو بھی پتہ ہے پیر پگاڑا صاحب کوئی تواڈے دسن دی لوڑ نہیں کہ بریلوی کوئی مذہب نہیں ہے اساں بھی جاننے ہیں بریلوی مذہب نہیں بریلوی نسبت اے لوندے کیوں ہاں جدوں ہندوستان اہل سنت دے عقیدے اتے ڈاکہ مارن دی کوشش کیتی گئی او تو میدان تیرے رنگا لنگری پیر نہیں آیا بریلوی دا تاجدار امام محمد رضا بریلوی آیا جنہیں قلم دے نال تقریر اور تحریر دے نال علمی دلائل دے نال اہل سنت عقیدے دی ترجمانی کر کے گمراہاں دے ہر فتنے دا کلا کما کر کے صحیح عقیدہ جو امام اعظم اور باب فرید دا سی انہوں عوام دے سامنے پیش کیتا اساں تانے کہ ساڑی نسبت بریلوی ہے کیوں جڑا عقیدہ احمد رضا پیش کیتا ہے اس دور وچ کوئی کر سکدا ہی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت تاں کر کے انڈیا ایک شاعر نے آکھیا ملک سخن کی شاہی تم کو رضا مسلم جس سمت آ گئے ہو سکے بٹھا دے اور سنو میرے امام دی بے نیازی فقر اعلی حضرت عالم فقیہ مجددانہ بصیرت رکھن دے نال نال شاعرانہ کمال بھی عجیب رکھ دے سن آپ دے مدرسے وچ راشن مک گیا نان پارا ایک ریاست سی او دا نواب آیا انہیں آکھیا میں سنیا تیرے مدرسے وچ راشن مک گیا تے میں یہ بھی سنیا تو شاعر بھی کمال دیں سال دا راشن دینا صرف 2 شعر میری تعریف وچ لکھ لیں توجہ ہے بس جاگ دے بیٹھے سال دا راشن دینا تے 2 شعر
میری تعریف وچ لکھ دے تو اج دے پیر نو آکھی صرف 5000 دینا قسم خدا دی ازما لے انہاں کہ پیر صاحب 5000 دینا تیری یہ تعریفاں دے پول نمبر نے میں نہیں تھا دے بعد اور میں دکھا سکنا یہ پیر غریب بندہ سلام لوے نا چپ خالی ہاتھ ہوندا او دے نال انج لینا سی تو جے ویکھیا چودھری ایم این ایم پی اٹھ کے پیر صاحب آندے میں کہ جدو محرم ہوندا ہے ادو آدھو یزیدیت مرد آباد اساں حسینیاں یا محرم ٹپدا جاندا ہے جڑے یزید دے بال ہیں انہاں دے نال نہ یہ منافقت کیوں ہے جڑا کہنا سنیا سن جڑا کہ یزیدیت مرد آباد اوتھے کھڑا ہو جاویں انہاں کی یہ یزیدیت کیا ہے اس کی تشریح کرو یزیدیت کیا ہے اس کی تشریح کرو وہ آگے سے کہے گا یزیدیت شرابیت ہے وہ شراب پیتا تھا وہ زانی تھا وہ یہ تھا وہ تھا وہ فلاں تھا وہ عیب کرتا گناہگار تھا وہ گناہ کرتا تھا انہاں پیر جی جے او گناہ کرتا تھی او دا تو ہو گیا دشمن تو جڑے تیرے ایم پی ایم این اے تا شراب نہیں پیندے اچھا بول اے تا نہیں پیندے اے تا زنان دے نیڑے بھی نہیں جاندے سارے تا بابا فرید بیٹھے نے مجال ہے کوئی ناندے دامن تے داغ ہوئے ہون یزید تو وادی ناندے ویچ جرم نہ ہومن میں مجرم تے جے یزید تو بھی 4 ہاتھ ہوتا ہومن تو میں پیر نو آکھاں گا کس منہ نال حسین دا نہ لینا ہے حسین نے صرف یزید مروت نہیں ویکھی اہلیت نہیں ویکھی آپ دی بیعت تو انکار کر دیتا ہے تے تو انہاں سارے زانیاں شرابیاں لٹیریاں ڈاکواں دی سپورٹ بھی کریں انہاں دی خوشامد بھی کریں مر تو حسینی نہیں اصل کردار والا یزیدی ہے حسینی او ہے جڑا میرے علی وانگو ساری دنیا جتی دی نوک تے رکھ دے وے مصطفیٰ دی شریعت دا باغی نہیں بنتا پیر سید مہر علی شاہ رحمت اللہ علیہ کو ایک انگریز آ گیا سپریڈنٹ سے انہیں آکے ایک فتوہ لکھ دو شاہ رحمت اللہ علیہ کو انگریز آیا انہیں آکے ایک فتوہ لکھ دو انگریز دی ملازمت او دی فوج اچ برتی ہونا جائز ہے کیونکہ حکومت تو انگریز دی سے اینے مربع زمین لے لیں فتوہ صرف ایک لکھنا ہے اینے مربع پیر مہر علی شاہ نے فرمایا مشرق تو لے کے مغرب تک ساری زمین میرے غوث دی غوث مینوں دیتی تو ساری دنیا میں میرے قدمہ میں رکھ دے میں نا میرے علی مصطفیٰ دی شریعت نہیں بدل سکتا ایسان پیر اسا پیران دے قائلہ پر اینہ دے انہاں دے نا لینا لا کوئی انہاں دا نسل ہومن دا نجائز فیدہ کو اٹھا کے دین اچ رکھنا اندازی کرے یا اہل سنت نو پائمال کرن دی کوشش کرے تو الحمدللہ احمد رضا کے غلام ابھی زندہ ہیں مہر علی شاہ کے نظریاتی وارث ابھی زندہ ہیں اصل جو عقیدہ نظریات پیر مہر علی شاہ دا زی وہ دنیا دے سامنے کر کے دسانگے مہر علی ہو رہے اے ہو رہے ہونو نان پارا ریاست دا نواب کہنے لگا صرف 2 شیر ہون آپ سرکار نے فرمایا جلیا احمد رضا دی قلم جدوں بھی چل لیے سونے دی تعریف چل لیے تیری تعریف آلہ حضرت نے شیر لکھیا او سن آپ نے فرمایا کرو مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا
اگے دولت منداں ثروت والیاں دی میں مدح تے تعریف کراں اینو بلا آکھیا نے مصیبت فرمایا میں اس مصیبت وچ کیوں پواں کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا ہن شاعرانہ لطافت دا کمال ویکھی او دی ریاست دا نام سی نان پارا نان آکھ دن روٹی نو پارا آکھ دن ٹکڑے نو نان پارا ریاست دا نازی میرے آلہ حضرت نے شاعرانہ کمال وکھاندیاں فرمایا کرو مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پا رہے نا نہیں میرا دین پا رہے نا نہیں او دی ریاست دا نا سی نان پارا آلہ حضرت نے شاعرانہ کمال وکھاندیاں نان پہلے ہوندہ سی پارا بعدچ آپ نے نا پارا پہلے تے نا بعدچ رکھ کے فرمایا جھلیا میں تے رسول دا گدا میرا دین روٹی دا ٹکڑا نہیں جڑا چند ٹکیاں تے وک جاوے اجا ہون جے تو سننی ہوندے نا تو پھڑک کے مر جانا جو تو اٹھے امام گال کی تھی نا فرمایا روٹیاں دے ٹکڑیاں تے ساڑھے دین میرا دین روٹی دا ٹکڑا نہیں جڑا چاند ٹکیاں تے وک جاوے تو عزیز آنے گرامی آلہ حضرت فرماندے فریاد امتی جو کرے حال زار میں اگر ممتی تکلیف ہو چوے تے فریاد کرے فریاد امتی جو کرے حال زار میں فرمایا ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو امتی فریادہ کرے ہو سکتا ہی نہیں امام الانبیاء نو خبر نہ ہوئے انہاں تو انہوں ایتھے ایک گال سنا دینا ابن کثیر نے اپنی تفسیر ابن کثیر دے اندر ایسے آیت کریمہ دے تحت لکھیا ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ دے اندر ابن کثیر نے بھی نقل کیتا تفسیر مدارک التنزیل دے اندر بھی موجود ہے وفاء الوفا دے اندر امام سمہودی رحمت اللہ علیہ نے بھی نقل کیتا تے مفتی شفیع دیوبندی نے اپنی تفسیر معارف القرآن دے اندر بھی نقل کیتا کہ ایک عرابی بدو پینڈو دیہاتی وہ نبی پاک دے روزے تے آیا حضرت امام عتبی رحمت اللہ علیہ پہلے تشریف فرمازن امام عتبی فرماندے نے میں بیٹھا ویکھنا پیا ایک عرابی پینڈو دیہاتی آیا حضور دی قبر تے آگے رون لگ گیا رو رو کے آدھا سونیا میں بڑا گناہگارا میں بڑا گناہگارا رب دی بارگاہ وچ جا کے منہ وکھاون دے قابل نہیں میں سر تو پیراں تک گناہاں نال لبڑے میں بالکل مایوس ہو گیا تھا اچانک میں رب دا قرآن سنیا اللہ فرماندا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ جدو تساں اپنیاں جاناں تے ظلم کر لو مایوس نہ ہوو میرے نبی دے در تے آ جاؤ تہاڈی بخشش ہو جائے گی سونیا میں قرآن سنیا ہے او دے تے عمل کر دیاں تیری بارگاہ وچ آ گیا میں تیرے تو معافی منگنا مینوں رب تو معافی لے دے حضرت امامت بھی فرماندے نے میں حیران ہویا وا او پینڈو دیہاتی روز ہو کے اپنیاں فریاداں پیش پیا کردا وے نالے عربی دے اندر شعر پڑھی جا رہا وے جنہاں دا مفہوم اے وے سونیا اے جتھے تو آرام پیا کرنا ہے سارے جہان تو قیمتی تے اعلیٰ جگہ وے سونیا میں سارے در چھڑ کے تیرے در تے آ گیا مینوں رب تو معافی لے دے حضرت امامت بھی فرماندے نے اور رو رو کے اپنیاں فریاداں کر کر کے ٹر گیا لیکن فرماندن میرے دل وچ خیال آیا یار پینڈو کی کری جا رہا ہے اکھ جدو چلا گیا میری آنکھ لگ گئی جدو میری آنکھ لگی امامت بھی فرماندے نے رویا او سی قسمت میری جاگی سونے دی مینوں زیارت نصیب ہوئی فرمایا عتبی اٹھ ہنے جڑا میرا غلام ایتھے روندا فریاداں کردا گیا وے جا کے انہوں میرے والوں خوش خبری دے دے اللہ تینوں بخش دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء حق اہل سنت سیدی مرشدی آمد مصطفیٰ اللہ تینوں بخش دیتا ہے
فریاد کیتی ہجے گھر بھی نہیں پہنچے. اچھا بولو. ایک پاکستانی دفتر تھوڑا بھی ایک درخواست مہینے رول دی پھر ٹیبل آتے. اچھا بولو سبحان اللہ. اوتھے یا فریاد کیتی ہے سونے آگیا جا انہوں خوشخبری دے دے رب تینوں بخش دیتا. ہن ایک گل امام اتبی دی بھابیا دیابنا کا ممدو مفسر ابن کثیر اس نے بھی لکھا اور بھی دیگر کتب کا میں نے حوالہ دے دیا تو پتہ چلا ابن کثیر نے یہ بات لکھی اور آگے اس کو رد نہیں کیا. اس کو رد نہیں کیا, اس پر کوئی جرح نہیں کی اور یہ نہیں کہا کہ حضور کے روضے پر جو اس کی فریاد تھی یہ بدعت تھی یا شرک تھا. فریاد تو اللہ سے کرنی چاہیے. میں نے آج تک سونے ہو ایک گل سمجھ نہیں آئی. جیڑے مولوی نے پوچھو وہ آدن میاں چندہ رزق مانگو رب سے, اولاد مانگو رب سے, پر جدو چندے دی واری ہوندی ہے وہ بندیاں تو مانگ دیں. اچھا بولو اور اچھا بولو. میں نے ایک آدھا مولوی صاحب تو انہوں مسئلہ سمجھ نہیں آیا, میں کہ تو سمجھا دو اگر جیندے تو مدد منگنی جائز ہے تو جڑا دنیا تو ٹوڑ جاوے وہ تو نجائز ہے, وہ شرک ہے. میں کہا میں نے یہ شرک دی ڈیفینیشن یہ سمجھ نہیں آئی بھی جیندے نال شرک کرنا جائز ہے تو مرے نال حرام ہے. وہ شرک تا شرک ہے, بھاویں جیندے نال کرو تو بھاویں جیندے بندے نو سجدہ کرو شرک نہیں, قبر نو کرو اگر تعظیمی کر سو کبیرہ گناہ تے حرام ہے, تے جس عبادت سمجھ کر سو تے شرک ہے. جیندے نو اگر سجدہ کرو تعظیمی تے حرام گناہ کبیرہ ہے, عبادت سمجھ کے کرو تے شرک ہے. اور میں کہا اے شرک تواڈا مولویاں دا کو وکھرے بھی جیڑا جیندے نال تے شرک ہے تے جیڑا کہ قبر ٹر گیا او دے نال او شرک, اوتھے شرک ہے تے جیندے نال شرک نہیں. ہن جیڑا قرآن نے آکھیا ایاک نعبد و ایاک نستعین, اللہ نے کدیں یہ ونڈ کی تھی کہ میاں میرے تو مدد صرف منگنی جیندے بندے تو مدد منگنی جائز ہے, مرے تو منگنی حرام ہے. رب تے آکھیا مدد میرے کولوں ہی منگو, تے مڑ اے آیت تا جیندیاں اُتے بھی لگ دی تے جڑا دنیا تو ٹر گئے انہاں تے بھی لگ دی, کیونکہ نہ جیندے تو ایتھے تے رب آکھیا مطلق کہ مدد صرف میرے تو منگو. جدو او دے تو ہی منگنی تے مڑ مولوی صاحب چندہ بھی او دے تو ہی مانگ, کھلا بھی اچھا بولو یار, کھلا بھی او دے تو ہی مانگ. اے تے تو تیری اپنی واری آوے. سانو آنا رسول دے دربار وچ فریاد کرنی شرک ہے, تیرا اپنا دل کرے تے عرب دے ریالہ تو فریاد کرنا ہے. دین یا تا رکھ ایک اینو گھارتا نہ بنا, شرک شرک ہے وہ جتھے بھی کیتا جائے. لیکن سنو دوستو, نبی تو فریاد کرنی اے بلکہ خود صحابہ دی سنت ہے, اینو شرک کہنے اللہ خود لانتی. اچھا بولو. میں اگے تو انہوں حدیث پاک حضرت بلال بن حارث مزنی دی سنائی, ہون ایک اور صحابی دی سنا دیں. اور اس حدیث نو نقل کے نے کیتا ہے شریعت کا چوتھا امام امام احمد بن حنبل رحمت اللہ علیہ. 15 لاکھ حدیثاں دا حافظ, کنیاں دا 15 لاکھ حدیثاں دا حافظ ہے. تے حافظ بنیا کیویں او بھی دساں. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ استاد امام شافی نے کرتا دیتا, فرمایا حنبل دھو کے لے آ. امام شافی دے دو استاد دا کرتا امام احمد بن حنبل نے پکڑیا دھوتا, ایک برتن وچ کرتے دی میل نچوڑ لئی, نچوڑ کے فرمایا انہیں اگر زمین تے سٹا کسے دا پیر آوے گا استاد دے کرتے دی میل دی بے ادبی ہوے گی. امام احمد بن حنبل نے او استاد دے کرتے دی میل پی لئی, اس میل پیون دی برکت نال اللہ 15 لاکھ حدیثاں دا حافظ بنا چڑھیا. اینو ادب آکھدے استاد دادا وے کرتے دی, آج یہ ادب ہے استاد دا. اچھا بول, آج تا استاد ہو رہی ہے ویکن سڑکاں تے لمبے ہوئے ہوندے. آج جو ادب گیا تے علم بھی گیا.
غیرت بھی گئی، حیا بھی گیا، شرم بھی گئی، ہر شے اٹھ گئی، صرف اساں اپنے اکابرین اور سلف دے راہ نو چھڈیا ہے، تا کر کے ذلیل تے رسوا ہوئے ہیں۔ ہن امام احمد بن حنبل ایتھے کسے نوں دو حدیثاں اردو دی کتاب وچ پڑھ لوے نا او نہیں کھلوندا، وہ آدھا میرے تو بڑا امام غزالی کوئی نہیں، میرے تو بڑا امام سفیان ثوری کوئی نہیں۔ ہن اے دو حدیثاں پڑھ کے تے نہیں کھلوندا، تے جنوں 15 لاکھ جب زبانی یاد ہوگا، سند تے متن دے نال یاد ہوگا، تے مڑ شریعت دا چوتھا امام ہوئے۔ انہوں نے اپنی کتاب مسند احمد بن حنبل دے اندر جلد نمبر 10 اس وچ اس روایت نو نقل کیتا ہے۔ آپ فرماندے نے حضرت داؤد بن صالح اور روایت کر دیں کہ نبی پاک دا ایک صحابی حضور دی قبر انور دے کول بیٹھا سی تے روندا سی پیا، دعاواں پیا کردا سی۔ مروان آیا آ کے کہنے لگا ایک ہی پیا کرنا ہے۔ اگو صحابی بولیا، کہنے لگا تو زبان دا بھیڑا بندہ ہے، میں تاں تیرے نال گل نہیں کرنا چاہتا، لیکن جواب سندا جا، میں کسے پتھر کول نہیں آیا، اپنے رسول کول آیا۔ میں کسے پتھر کول نہیں آیا، اپنے رسول کول آیا وہاں۔ ہن کنا دے دریچے کھول کے سنی، او صحابی کون سی جڑا رسول دی قبر انور دے اتے بے فریاداں پیا کردا وے، جنوں مہربان نے ٹوکیا وے؟ او صحابی کوئی عام نہیں، میزبان رسول حضرت ابو ایوب انصاری سی۔ حضرت ابو ایوب انصاری سی جنہیں آکھیا سی کہ سونے اگر میرے گھر قدم رنجا فرماؤ تو میری تو قسمت جاگ جائے گی۔ تو حضور اپنی اونٹنی چھڑ دیتی سی، جتھے میری اونٹنی رکی او میری قیام گاہ ہو سی۔ عزیز آنے کی رامی اونٹنی جا ابو ایوب انصاری دے بوئے تے بیٹھی ہے، جنہوں حضور دی میزبانی کرنے دا شرف حاصل ہے، جدے گھر محبوب نے مدینے آکے قیام فرمایا ہے، او ابو ایوب انصاری حضور دی قبر شریف دے کول بے کے رو رو فریاداں پیا کردا ہے۔ انہوں دین سمجھ نہ آیا تے رائے وین دی دال پیون والے مولوی نوں سمجھ آیا ہے۔ اچھا بولو سبحان اللہ۔ تو پتہ چلیا سجنا حضور دے در تے حاضر ہونا، رو رو فریاداں کرنیاں، اپنے گناہاں دی بخشش لینی منگنی۔ اے صحابہ تو لے کے پیر مہر علی شاہ تک ہر سنی دا عقیدہ، اس تو دائیں بائیں جیڑا جاوے سمجھی ڈنڈی تو اتریا پھر دائی، ڈنڈی تو اتریا پھر دائی۔ اے وہ روڈ نہیں جڑا سیدھا جنت جانا ہے، جنت وہ روڈ ہی جانا ہے جے دے اتے بابا فرید ہے تے مہر علی ہے۔ عزیزان گرامی، ادب دا طریقہ اے وے، روضہ رسول دے کھلو گے تواڈے دل وچ دماغ وچ دنیا دا خیال ہی نہیں ہونا چاہیے۔ او بارگاہ کڈی اچھی، صحابہ کرام دے بارے ہوندا ہے، نبی دی محفل وچ انج بیندے سن جویں سیراں تے پرندے بیٹھے نے، تھوڑی جی بھی حرکت کیتی کدھرے اڑنا جاون، انج معمولی جی بھی حرکت نہیں سن کرتے۔ کیوں؟ قرآن نے ادب دسیا سی، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میرا رب فرماندا ہے ایمان والو خبردار، تواڈی آواز میرے نبی دی آواز تو بلند نہیں ہونی چاہیے۔ اگر تواڈی آواز میرے نبی دی آواز تو بلند ہوئی، ان تحبط اعمالکم، تواڈے سارے عمل برباد ہو جان گے، وانتم لا تشعرون،
تے تانوں خبر بھی نہیں ہونی۔ اوے سجنا خاموش اے دل، بھری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں۔ اقبال آدھا ہے سجنوں ادب ہی پہلی سیڑھی جڑی تانوں محبت دے منزل تک پہنچائے گی۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ دا دور سی، امام مالک کو ہستی جنہ 11 سال مسجد نبوی دی امامت کیتی، تے جنی دیر مدینہ شریف رہن انہاں اپنے پیر جتی نہیں پائی۔ بولو تو صحیح ہے، تھکے تو نہیں؟ انہاں پیر جتی کسے آکھیا امام شریعت تا نہیں روک دی کہ جتی نہ پاؤ، تساں کیوں نہیں پاؤندے؟ فرمایا بھاویں شریعت نہیں روک دی لیکن مالک دا دل گوارا نہیں کردا، جنہ گلیاں وچ یار دے قدم لگے ہون مالک دی جتی اتھے آ جائے۔ ہن تو سیانے بندے ہو، مینوں یہ دسو کیا اللہ نے قرآن دی کسی آیت وچ گل آکھی کہ مدینے دی گلی جتی نہ پاؤ؟ نبی پاک نے کسی حدیث وچ آکھی؟ نہ قرآن وچ نہ حدیث وچ، تے مالک کر رہا ہے، امام مالک کر رہا ہے۔ تینوں ہجے سمجھ نہیں آئی بھئی ادب کسے دلیل دا محتاج ہی نہیں، ادب کسے دلیل دا محتاج نہیں۔ مدودی جان دے ہو؟ مدودی جماعت اسلامی والا جنہیں دی بنیاد مولانا نہ کہو، میں اس کو مولانا کہنے کا قائل نہیں ہوں، جنہیں پوری کتاب لکھی ہوئے صحابہ کرام دے خلاف، خلافت و ملوکیت دی کتاب ہے، انہیں صحابہ کرام تے تنقیدہ کیتی ہیں۔ ایسے بندے کو میں مولانا کہنے کے قائل نہیں ہوں، اور میرے نبی کی حدیث ہے فرمایا منافق کو مولانا نہ کہو۔ میں ویسے گل کرنا چاہنا، نظریہ ہوتا جو بھی سی، مدودی سے کسی نے سوال کیا کہ میں نے بخاری کی حدیث پڑھی ہے کہ نبی پاک اگر وضو کرتے ہیں تو صحابہ وہ وضو کا پانی زمین پر نہیں گرنے دیتے، اپنے ہاتھوں پہ لے کر چہرے پہ مل لیتے ہیں۔ اگر ان نبی پاک ناک شریف کی رطوبت مبارک صاف کرتے ہیں تو صحابی وہ بھی زمین پر نہیں جانے دیتے، اپنے ہاتھ پہ لے کر چہرے پہ مل لیتے ہیں۔ نبی پاک اگر کلی کرتے ہیں، منہ سے پانی نکالتے ہیں، صحابی وہ بھی زمین پہ نہیں جانے دیتے، ہاتھوں پہ لے کر اپنے چہرے پہ مل لیتے ہیں۔ وہ شخص کہنے لگا مدودی صاحب میں پریشان ہوں، نہ قرآن نے کہا ہے یہ کرو، نہ حدیث میں نبی نے کہا یہ کرو، مگر صحابی کر رہے ہیں۔ نہ قرآن کی آیت مانگ رہے ہیں دلیل کے طور پر، نہ حدیث مانگ رہے ہیں دلیل کے طور پر۔ جب نہ قرآن نے کہا نہ حدیث نے کہا تو صحابی کیوں کر رہے ہیں؟ کہنے لگا وہ ادب کسی دلیل کا محتاج نہیں ہوتا، صحابی ادب کرتے تھے بغیر دلیل کے کرتے تھے۔ انہیں آکھا مو لڑائی تو موک گئی جے صحابی نبی دا ادب بغیر دلیل تو کر دیں، انہوں دلیل دی لوڑ نہیں، تے مڑ سنی جے نبی دی عزت عظمت دا میلاد کر دیں، مڑ دلیل نہ کیڑے بوتھے نال منگ دے ہو۔ آئی سمجھ کے اگلی دی گئی، انہیں آکھا پھر یہ بھی حضور دی عزت ادب ہی کر دیں، پھر دلیل نہ لے آدھو ادب دلیل دا محتاج نہیں، صحابی کر دیں بغیر دلیل تے نبی دا ذکر کرن واسطے مڑ دلیل دی کیڑی لوڑ ہے؟ اچھا بول۔ مجھے ایک کہنے لگا حضرت میلاد کے دلائل پر تقریر کریں، میں ویسے کیتی ہے، شاید تواڈے شہر وچ بھی کر گئے تھے، کیتی ہے صرف ایک باری، انہوں نیٹ تے چاڑ دیتے ہیں، باقی میں خود اس بات کا قائل ہوں جیڑا نبی دے ذکر دی دلیل منگے نا انہوں دلیل تو ود جتیاں دی لوڑ ہے۔ اچھا بول، اچھا بول، دلیل تو ود جتیاں دی لوڑ ہے۔ کیوں؟ جیڑا دے بارے رب آکھے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوبہ میں تیرے ذکر نو بلند کر دیتا ہے، تو لکھ واری سڑتا رہے، جیدے ذکر نو رب بلند کیتا ہے انہوں کوئی بند نہیں کر سکتا، انہوں کو بند۔
تا کر کے میرے امام نے فرمایا مٹتے ہیں، مٹ جائیں گے عادا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا دے۔ تو دوستو نبی دے روزے تے حاضر ہو گئے، فریاد کرنی اے مصطفیٰ دے صحابہ دی سنو، مصطفیٰ دے اور قبر سنو، اے لوگ تے نبی دی حیات دی گل کر دیں۔ میں نے یہ چیلنج کیا ہے، نبی ولی کی بات نہیں ہے، مسلمان کی بات بھی نہیں ہے۔ میں کہنا کافر مرے ہے نا، کافر او دی قبر تے بھی پرندہ بوے نا تے کافر بھی جاندہ نعرے کے مادہ ہے۔ نبی ولی کی مومن کی بات نہیں ہے، مردہ تے میں کہ مولوی جی کافر بھی نہیں ہے تے جے وہ مردہ ہے تے قبر اچ کوئی زندگی نہیں تے مڑ لوگاں نو کیوں ڈراؤندے ہو قبر میں سانپ ہوں گے، قبر میں بچ اے ہون گے، بالکل ہون گے، کوئی شک نہیں۔ میں اس کو حدیث سینکڑوں حدیث میں ذکر ہے، لیکن ایک بات کہتا ہوں، قبر میں سانپ بھی ہوں گے، بچھو بھی ہوں گے، پر گستاخوں کے لیے، اچھا بولو، کس کے لیے؟ گستاخوں کے لیے، مصطفیٰ کے غلاموں کے لیے۔ نبی دے غلامہ دا تے کفن بھی میلا نہیں ہونا، اچھا بولو۔ اب میں حدیث پاک سناتا ہوں ابن ماجہ کی زندگی پہ۔ میرے نبی نے فرمایا جیڑا کام، میں چونکہ ترجمہ جو حدیث ہے وہ نہیں کر رہا، میں او دا مفہوم اپنے الفاظ بیان کر رہا ہوں۔ وجہ یہ ہے نبی پاک اپنے بارے جو آکھن وہ آکھ سکتے ہیں، ساڑھی زبان نہیں زیب دیں، چونکہ سانو ساڑھے وڈکیاں ادب دسیا ہے، اسا ادب ہی کرنے۔ حضور نے فرمایا میں اس کو اس کے مفہوم کے دوسری طرف لے جاتا ہوں۔ فرمایا اگر کوئی بندہ قضائے حاجت پیشاب بازار میں کرے یا قبرستان میں کرے، حضور نے فرمایا ایک برابر ہے۔ ہن حدیث انی بازارج کرے یا قبرستان کرے ایک برابر ہے۔ انہوں کھول تین تیرا عقیدہ سمجھ آ جائے گا۔ بازار تے قبرستان ایک برابر کیوں آکھیا ہے؟ بازار وچ جدو کرسی لنگ دے ٹپ دے لوگ ویک سن، اولانت بان کے بھی نام مراد ہے کیڑے کام نو لگا ہے؟ جی میں بازار اچ کرنی بے شرمی ہے، کیونکہ لوگ ویکھ رہے ہیں۔ میرے نبی فرمایا اگر کوئی قبرستان کرے وہ بھی برابر ہے، اور نبی تینوں دس چھڑیا ہے جی میں بازار آلے ویدن جی میں مزار آلے بھی ویکھ دیں، جو زندہ اندہ ویکھ دیں، جی میں بازار آلے ویدن ہوں میں مزار آلے بھی ویدن، قبران آلے بھی ویدن۔ تا میرے نبی فرمایا کہ قبر دے اتے پیر رکھن دا گناہ اگر تو انہوں پتہ لگ جاوے نا تو ساں بلدے آگ دے انگارے تے پیر رکھ دے وہ قبر تے نہ رکھو، ایڈا سخت عذاب۔ اے بھی ذہن چ رکھیا کرو، ساڑھے بندے جاندے قبرستان کو ڈھول آ کے لمحہ ہو جاندے کچھ کردہ کو، وہ میں جتیاں ساڑھے اتے بجے پھرن گے۔ ساڑھے فقہاء نے لکھیا ہے کہ قبرستان کے یہ آداب میں شامل ہے کہ اگر جاؤ تو جوتا بھی باہر اتار کے جاؤ، جوتا بھی باہر اتار کے جاؤ۔ تو بہرحال جتیاں دی تو ہون دورے حاضر اجازت تاں دے دن بھی اگر کوئی موزی چیز وغیرہ وہ پیر نو نقصان نہ دے لگے اس وجہ تو، لیکن ادب دے وے تقاضا ہی ہوئی انہوں باہر لا کے جاؤ۔ تو بہرحال دوستو قبر دی زندگی یہ تو عام کی ہے، نبی کی زندگی تو اعلیٰ ہے، سب سے اعلیٰ ہے۔ احمد صدیق اکبر نہیں سی فرمایا، ابن کثیر تفسیر ابن کبیر میں امام فخر الدین رازی نے لکھا کہ جب حضرت صدیق اکبر کا وصال ہونے لگا تو مولا علی کو نصیحت فرمائی کہ جب میرے جسم سے روح نکل جائے مجھے غسل کفن دے دیا جائے، میرا جنازہ پڑھ لیا جائے تو قبر رسول کے سامنے میری چار پائی کو رکھ دینا اور آواز دے دینا کہ آپ کا غلام آیا ہے،
اگر دروازہ خود بخود کھل جائے تو مجھے قدمین رسول میں دفن کر دینا، اگر نہ کھلے تو مجھے جنت البقیع میں دفن کر دینا۔ امام الائمہ، صحابہ کرام کا اور اہل بیت کا امام، نبی کی ساری امت کا امام، نبیوں کے بعد جس کی شان ہے وہ صدیق اکبر یہ نصیحت و وصیحت کر رہا ہے کہ میری در میت کو روضہ رسول کے سامنے رکھ دینا۔ پتہ چلیا صدیق جاندا سی میرا نبی زندہ ہے، وہ آواز سن بھی لے گا، جواب عطا بھی فرما دے گا۔ صحابہ کا سپاہ بننا اور ہے، صحابہ والا عقیدہ رکھنا اور ہے۔ الحمدللہ اصل سپاہی بھی ہم ہیں اور صحابہ کے عقیدے کے پاسبان بھی ہم ہیں۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے جب جسم اقدس کو در رسول کے سامنے رکھا گیا، حضرت مولا علی نے عرض کی یا رسول اللہ تھوڑا غلام آ گیا وے، اپنے آپ تالا ٹوٹیا، دروازہ کھلیا، قبر رسول وچوں آواز آئی ادخلوا الحبیب الی الحبیب، یار نو یار نال ملا دیو، یار نو یار نال ملا دیو۔ تو پتہ چل ہن جڑے صحابہ عمل کیتا ہے، انہاں دا کیتا ہے ہوندا کہ نبی تے نعوذ باللہ مر گیا تے او سندا ہی نہیں، انہاں نو کیڑی لوڑ سی جا کے اوتے رکھن دی تے آوازاں دین دی۔ پتہ چلیا صدیق دا جڑا عقیدہ سی وہ مصطفیٰ دے سارے صحابہ دا عقیدہ سی۔ تو در رسول پہ جانا، فریادیں کرنا، اپنے گناہوں کی معافی طلب کرنا، ان کے توسل سے دعا کرنا، سر جھکا کے رکھنا، سیلفیوں سے گریز کرنا۔ ساڈے کئی جاندے عمرے تے انہاں نوں آپ ایڈی عمرے دی فکر نہیں ہوندی جڈی سیلفی دی ہوندی، ایویں نہیں۔ ہن فیس بک چلاؤ تے آئے ہوندے الحمدللہ میں مدینے کھڑا ہوں، تو سانوں کی دسدا پیا؟ تینوں مدینے کھڑا تے انتا پچھلی خیال ہی نہیں ہونا چاہیے، تو تے رو رو مر جا اٹھے۔ جے تیرے چدب عشق ہوئے، امام احمد رضا بریلوی کا عشق اس مقام کا تھا۔ کوئی وقت تھا کہ حضور کے روضے کے سامنے دو درخت کھڑے تھے سیدھے، روضے کی جالی کے سامنے۔ انڈیا کے ایک شاعر نے شعر لکھا، ایسے کھڑے ہیں درخت روضے کی جالی کے سامنے، مجنوں کھڑا ہو جیسے خیمہ لیلا کے سامنے۔ جب اعلیٰ حضرت کے پاس لے کر آیا کہ حضرت یہ شعر میں نے لکھا ہے دیکھیں، آپ نے جب شعر پڑھا تو آپ کا رنگ لال ہو گیا، غصے کے عالم میں فرمایا تینوں حیا نہیں آئی، تو میرے نبی دے روضے نو خیمہ لیلا دے نال تشبیہ پیا دینا ہے، تینوں پتہ ہی نہیں نبی دی نات کے نو آکھ دن۔ فرمایا انج لکھ ایسے کھڑے ہیں درخت روضے کی جالی کے سامنے، مجنوں کھڑا فرشت قدسی کھڑے ہو جیسے عرش مولا کے سامنے۔ اینو آدھنی عشق الفاظ بھی ادب دنال پور رہے۔ فرمایا وہ شعر لکھن لگے ہستی تو ویکھو، اے تے ساڈے شاعر بڑے عجیب ہیں اج کل، وہ جڑا آوے منہ چ کڈ بن، انہوں نے بیچارے نوں پتہ ہی نہیں جڑا سا شعر لکھدے پے۔ ایک حاکم اٹھیا کچھ آئی وال دا 40-50 ہزار لیندا پہلے۔ حضور دا عاشق ہے نا، عاشقاں دی یہ شان ہے۔ آج کل دے عاشقاں دی یہ شان ہے کہ نبی دی تعریف کرن واسطے پیسے اچھا بولو۔ اچھا ویسے تسی جڑے سننی ہو نا، تسی بندے بھی ای ہو جائے صحیح سمجھدے ہو، جڑا مولوی میرے طرح پیسے نہ منگے تسی آتے ہو اے دے پلے کھ نہیں ہونا۔ قسم وعدہ میرے کو ایک بندے ٹائم واسطے فون کیتا گیا، کسی بندے نے میری تقریر سنی تو انہیں آکھا یار اے نمبر ہے بندہ بولدا بڑا ہے اینو سدیے، انہیں فون کیتا پہ ہن او کول ہی کھڑا جڑا فون کرواونا۔ او ساری گل بات پوچھ کے میں نے کہا حضرت فیس کتنی ہے آپ؟ میں کہا جی میں فیساں کبھی نہیں مکائی ہیں۔ اچھا کہ پھر آپ کو مشورہ کر کے بتاتے ہو۔ بعد میں نے دوے بندے فون کر کے آکے کہا یار مولوی ڈھیلا جا میں لگتا جڑا پیسے نہیں پہ منگا۔ جس قوم دا معیار ہے ہوگی انہوں بھی وہ جا صحیح کھڑکاندہ صحیح رہندا جڑا 40,000 پہلے لوے تے
تے مڑ این ٹائم ویکھ کے گھڑی شیعہ دے ذاکرہ تر 1 گھنٹے سے 1 منٹ اوپر میرا آپ سے گھنٹہ ختم. اے ملازم ڈوگر جان دے تھوڑی شان نہ دی بیان کر دے ساڈے کمالی نال پنڈ 713 اے پیچھے قاری صاحب قبلہ تشریف فرمایا نو سے پنڈ دے انہیں اتھے تقریر دا ٹائم دیتا کہنے لگا میں نو 40,000 دیو انہاں کہا یا سٹیج لے لا یا 40,000 لے لا انہیں کہا میں نو 40 بندہ پھڑاؤ سٹیج تواڈے ہن انہوں نے شرارت کی تھی جدو انہیں تقریر شروع کی تھی سٹیج تا زیادہ ہویا انہیں اپنا بندہ بہا دیتا سٹیج کٹھا کرنا سٹیج سارا کٹھا کر کے بندے آگا ساڑھی گل مکی عالم بندہ دین دا بھلا غلطی کر سکتا انہیں آگا سلام پڑھو میں بیٹھک چلے پیسے کنجے بیٹھک نہیں گیا ڈرائیور نے گڈی سیدھی کر نکلی اچھا بولو سبحان اللہ کیا سانو اللہ عالم عطا فرمایا ہن جڑا انج کرے او ڈاکو ہویا کہ عالم ہویا افسوس اہل سنت کا بیڑا غرق کیوں نہ ہو ہمارے سٹیج پہ ایسے کاروباری قسم کے لوگ جب آئیں گے جن کا خود دین کے ایک حرف پر عمل نہیں ہے وہ تمہیں دین کیا دیں گے وہ تو اپنے کاروبار کے لیے آئے بیٹھے ہیں وہ نہ نبی کی تعریف کے لیے آئے ہیں نہ نبی کے ذکر کے لیے آئے ہیں اور میں اپنے کناں نال سنیاں گلاں نعت خانہ دیاں جیڑی محفل تو پیسے نہ ہو من پتہ کی یاد ہے کوئی نہیں یار مذاق بڑے بے حیا آ جا لوگ پتہ ہی نہیں مہمان دی عزت کی میں کریں دی اے میں کناں نال انہاں گناہگار کناں نال سنیاں او میں کہا جیڑا تانوں پیسہ نہ دے وے او بندے ہی فارغ ہیں جیڑا دے دے وے اوہ پھر تساں نعت خانہ دی تعریف سنی دے مڑا اتیا ساڈے کول جڑے پیر عرس کراوندے نا او مڑوئی ہو جے بندے سدے نے او مولوی بھی ویدن پاکستان چ مٹی سی کیڑا چنگی کر لینی او بھی تے نعت خان تے مڑ جڑے نقیب ہیں اخباری اینکر ہو گئے تے ساڈے نقیب ہو گئے ایک شے کیونکہ انہاں بندے دے پلے ککھ نہ ہوے او دے نام نال اننے القابات لا چھڑنے نہ مناظر اسلام مفکر اسلام پیر طریقت رہبر شریعت او سارے جننے کوندے او سارے نال لائی جانے تے پھلا کے جو سٹنا نا عوام دے اوتے او اللہ دے حکم نال اس ایسے جملے بولنے رانا او دا بھی ککھ نہیں ماندا تے رانا چھڈنا اگلیاں دا بھی ککھ نہیں او ٹیسی جو ہوئی ہن ٹیسی چل پئی ہن او کی کرن گے نعت خان ماشاءاللہ جی میری نعت سنو پیر صاحب سید آل نبی اولاد علی کی زیارت کرو یہ پیر کیا بات ہے وہ پیر صاحب اٹھنا 500 ہزار انہیں نعت گھٹ پڑھنی پیر دی خوشامت نہیں ویکھیا تساں اساں تک نال ویکھی بیٹھے ہن جدوں میں جاواں ایک پیر صاحب مینوں ساد لیا بول کے او میں صرف نہ لیا جویں بابے دا لے چھڈیا بھی محفل نہ کرائی تے میں اپنی تقریر شروع کر دتی اس اگلی باری انہوں مریداں کہا یار مولوی سونا بول گئی ساتھ لیا تھا چھڑ پرا میرا تو پوری تقریر نہ ہی اس نہیں لیا میں کہا دا مطلب ہے بھی تینو دین نال کوئی نہیں تیرو اپنے نام نال یہ چیز ہے جس نے اہل سنت کو برباد کیا جدو ساڈے عالم محدث اعظم رنگے سن اے محدث اعظم دا دربار تواڈے شہر وچ آپ ایک پنڈ تشریف لے کے تقریر کرنا تقریر 2.5 گھنٹے کی تھی انہاں روٹی بھی نہ پوچھی میزبانہ روٹی بھی نہ پوچھی تے شاگرد جڑے نال تے انہاں کہ بابا جی سانو گل تے کرن دیو بھی انہاں نو ایڈے بے حیا ان مہمان دی قدر بندہ پانی روٹی تے پوچھ ہی لیندا آپ فرما پترو چپ کرو آپا دین نبی دا روٹی واسطے نہیں سکھیا تساں اللہ دا اے شکر ادا کرو رب سانو توفیق دتی اسا اللہ دی زمین تے بہ کے رب دے دین دا بی چھڑکیا ہے ایک بندہ بھی ہدایت پا گیا اپنی روٹیاں بھی پوریاں تے فیساں بھی پوریاں ٹانگیاں دے سفر ہوندے سن ٹانگیاں آپ سرکار تقریر کر کے واپس آ رہا تھے ایک بندہ ان پڑھ بیچارہ انہیں نہ سنیا اسے کوئی سردار احمد فیصل لیل پور دا
ਉਦੋਂ ਲੈਲਪੁਰ ਰੱਖਦੇ ਸਨ ਵੀ ਉਹਦਾ ਨਾਮ ਬੜਾ ਸੁਣਿਆ ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਉਹ ਨਾਲ ਦੇ ਪਿੰਡ ਹੁੰਦਾ ਪਿਆ ਤਕਰੀਰ ਸੁਣਨ ਜਾਵਾਂ ਉਹ ਕਿਤੇ ਆਪਣੇ ਪੱਠੇ ਪੁੱਠਿਆਂ 'ਚ ਲੇਟ ਹੋ ਗਿਆ ਉਹਨੇ ਦੇ ਨੂੰ ਬਾਬੇ ਹੋਰੀ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਵਾਪਸ ਉਹਦੇ ਪਿੰਡ 'ਚ ਟੱਪਣਾ ਸੀ ਤੇ ਉਹਨੇ ਟਾਂਗੇ ਨੂੰ ਹੱਥ ਦਿੱਤਾ ਤੇ ਦਿੱਤਾ ਵੀ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੇ ਨੇ ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਕੋਈ ਸਿਰਫ ਨਾਂ ਸੁਣਿਆ ਸੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਜੀ ਇੱਧਰ ਅਗਲੇ ਪਿੰਡ ਇੱਕ ਮਹਿਫਲ ਸੀ ਸਰਦਾਰ ਅਹਿਮਦ ਲੈਲਪੁਰੀ ਆਉਣਾ ਸੀ ਉਹ ਤਕਰੀਰ ਹੋ ਗਈ ਕਿ ਹੋਣੀ ਹੁਣ ਆਪ ਤਾਂ ਕਰਕੇ ਪਏ ਹੁੰਦੇ ਸਨ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਕੀ ਕੰਮ ਹੈ ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਨਾਮ ਬੜਾ ਸੁਣਿਆ ਪਰ ਘਰ ਦੇ ਕੰਮਾਂ 'ਚ ਲੇਟ ਹੋ ਗਿਆ ਤੇ ਨਾ ਧੋ ਕੇ ਜਾਂਦਾ ਪਿਆ ਚਲੋ ਨਾਲੇ ਬਾਬੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਸਾਂ ਨਾਲੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਦੀਨ ਸੁਣਸਾਂ ਹੁਣ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਇਆ ਜੋ ਨਬੀ ਦਾ ਦੀਨ ਸੁਣਨੇ ਚਾਹਤ ਲੈ ਕੇ ਟਾਂਗੇ ਤੋਂ ਉਤਰੇ 2.5 घंटे मजमे में कीती है 2.5 घंटे उस एक दे सामने कर छड़ी आइयो जी आलम ले आओ लब दियो बोलो ओ ना पारू की लबड़ा हुन आंदे जेड़े मगरले हुन आंदे विच कोई नहीं नस्लां विगड़ियां पईयां जदों ऐ साडे बुजुर्ग सन उदों अहले सुन्नत दा तोती बोलदा सी अहले सुन्नत दे नाल ना को मैदान मुनाजरा विच ना मैदान इल्मुल कलाम विच ना मैदान अमल विच कोई बंदा बहन दे काबिल ही नहीं सी जदों अहले सुन्नत दे सरताज लोग सन ते जदों दे उन्हां दे साए उठे हुण साडे सरताज जाफर कुरैशी करबला इंज बयान करदा जिवें बिल्कुल इस वीडियो बनाई उत्ते बैठ के मजाल तीरां भी दसेगा तलवारां भी दसेगा जख्म भी दसेगा मैं एक गल करदा हुंदा भी जेड़ा बंदा जो जख्म गिनदा रहा है ओ कंजर जख्म गिनदा रहा हुसैन दे अगों मरिया क्यों नहीं कदी तो सोचो भी 18 जख्म लगे जी तीरां दे के 72 लगे और मारते जो कूड़न कोई कुछ आखी जांदा कुछ आखी जांदा ओ मैं ना जेड़ा रावी है सारियां गल्लां लिखदा रहा है अगे होके मरिया क्यों नहीं हुसैन दे नाल ये सिर्फ लिखण दे रहा है पता चलिया जो ये बयान कर देन महज ड्रामेबाजी इहदे विच ना आले रसूल दी इज्जत रहंदी बरकरार ना सहाबा दी रहंदी अल्हम्दुलिल्लाह ना चीज ने जब भी वाकया करबला बयान किया है जो बुजुर्गों का नजरिया अहले सुन्नत का था उसके मुताबिक किया है अपनी तकरीर में कभी रिफ्ज की मिलावट नहीं होने दी ना असा राफजियत नूं चंगा समझने हैं तो बहरहाल बेहतर है दोस्तों साडे अकाबिर और सल्फ दा यह अकीदा रहा है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रोजे ते हाजिर होना इस्तगफार करना उन्हां दे वसीले नाल दुआ मंगनी ये सहाबा की सुन्नत है हर जमाने के वली का तरीका है और अहले सुन्नत सदियों से इसी पर कायम व दायम है और अल्लाह कयामत तक कायम व दायम फरमाए जेड़े जेड़े इस रात वो इधर उधर होए नहीं जेड़े आदे नबी दे रोजे दी नियत करके जाना ये जायज नहीं है उनका कोई अपना दीन होगा जो इस्लाम अल्लाह ने नाजल किया है उसमें ये बात नहीं है उसमें ये बात नहीं है ओ दे ते ही होई है मुजद्दद अल-फिसानी रहमतुल्लाह अलैह फरमांदे न ओ दुनिया वाले हो मैं तो रब नु रब तां मनना जो मेरे मुहम्मद दा रब उच्चा बोलो किसी बंदे रब वेख्या किसी हजरत खुजैमा रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक ने एक ऊठ नाल सौदा कीता यहूदी नाल ऊठ दा सौदा हो गया हजूर ने फरमाया खलो मैं पैसे घरों लिया देना वो पिछू को बंदा आया होर उन्हें आखिया मेरे तो वध ले ला वो यहूदी सी बेईमान ये कदों कायम रहंदे यहूदी किसी गल ते कायम ऐन जो यहूदी ते कायम किवें रहण तां करके उन्हां दी संगत सोबत साडे बैठण ते ये भी उहे ज बन गए ये भी सवेरे गल होर करनगे दोपहरे होर शामी उच्चा बोलो एवें नहीं कल बयान होर अज होर हुण अगे अगे सारियां जमातां रल के तहरीक चलाई सी महंगाई के खिलाफ एवें 150 लीटर तेल चलो लभदा तां पिया सी औखे सौखे आ जाइदा सी ओ हुण ओ 150 असीं बड़े खुश होए भी साडे भाई बड़े हमदर्द हैं अल्लाह दे हुक्म नाल तहरीक चला के आए ते 250 ते टपा दित्ता हुण जदों पुछने आ भी तुसां 100 अगले नाल भी काम चा दित्ता ना मुरादो तुसां तां पिछले नालों अगले वध गए हो अगुआ दिन यार असा साडी की करिए मजबूरी हुण मैं आना जो तुहानू जो पता है भी दुकान वेली है तो खोली कादे लई जे
ਚਲੋ ਜਿਵੇਂ ਚਲਾਉਂਦਾ ਸੀ ਪਿਆ ਉਹਨੂੰ ਚਲਾਉਣ ਦਿਓ। असल मकसद तुम्हारा नहीं था, असल मकसद था अपनी करप्शन मिटाना, केसों को खत्म करना। वो तुम्हारे दर्द के लिए नहीं आए थे, वो अपने लिए। हालांकि मैं यकीन करूं, तुसा मेरे अगे भी तकरीरें सुनियां, मैं और दुबे दा हमायती कोई नहीं, 1% कोई नहीं, बिल्कुल 1% कोई नहीं। ना मैं ओदा हमायती हां, ना मैं ओदी पार्टी दा। मैं जमहूरियत ते वैसे ही लानत भेजना, क्योंकि अल्लामा इकबाल फरमांदा है जमहूरियत एक तर्ज हुकूमत है जिसमें बंदों को गिना करते हैं, तोला नहीं करते। इकबाल आदा एक ऐसा लानती निजाम है जिहदे विच गिनती करदे बंदे ज्यादा केड़े पासे ने, किरदार नहीं वेदे। इस्लाम गिनती करके ओहदे नहीं देंदा, इस्लाम बंदे दे किरदार ते ओहदा देंदा है। गिनती करके ओहदे दिते जावन, इहो जे डाकू चोर ते लुटेरे आउंदे नहीं, किरदार ते दिता जावे। सिद्दीक अकबर, फारूक आजम ते मौला अली आउंदे ने। हम तो इस्लाम के निजामी, इस्लामी निजाम खिलाफत के कायल हैं। हम तो इस जमहूरियत के बिल्कुल, मेरा ਜਦੋਂ ਦਾ वोट ਬਣਿਆ मेरे तो कसम ला लो मैं आज तक पाया ही नहीं। वजह यही है कि खुसरे ਦਾ वोट भी ਤੇ मौलवी ਦਾ भी। बोलो एवें नहीं, चोर ਦਾ ਤੇ नमाजी ਦਾ, जानी शराबी ते परहेजगार दा, पीर ते मुरीद दा, आलिम ते जाहिल दा, एवें एवें बराबर हैं सारे। एक पासे एक मौलवी होवे, दूए पासे 4 चोर हो जाए, मंजित सी केड़ा तो गो ज्यादा है ना, वो ज्यादा है। तुसी अपने महल्ले विच वेखो नमाजी कितने ने, बेनमाजी कितने ने। नमाजी ज्यादा नहीं या बेनमाजी? ते मुड़ जो वोट पावने तो नमाजियां दी तो गिनती थोड़ी ते बेनमाजियां दी ते मुड़ जितना तो बेनमाजियां वाले। तो ये वो निजाम है। ता करके मैं आता हूं पीर साहब, जदों जी इस जमहूरी निजाम दा तू हामी है ते हिस्सेदार है, ते मुड़ पीरी मुरीदी कादी, मुड़ तू भी मुरीद दे बराबर मुरीद, तेरे बराबर, तेरे हाथ ना चुमीए ते आदि तुहानू पीर दे अदब दा नहीं पता, ते वोट तेरा मुरीद दे बराबर है। उत्थे क्यों नहीं आना मेरा अदब नहीं होया? शेखुल इस्लाम है ते ओदा जाहिल दे बराबर है वोट। ते मैं क्या मुड़ हुण बाकी रह गई पिछे लकमां दी गल, मुड़ इहनू मुफ्ती ते शेखुल हदीस क्यों आदे हो जदों वोट विच जो बराबर है ते लकब विच इन्हां नू बराबर करो। खुसरे नू मुफ्ती आखो, मुफ्ती नू खुसरा आखो। उच्चा बोलो भाई, वो पिछे लकब विच बराबर कर रहे हो, ओदे च बराबर करो इन्हां नू। तो मैं अर्ज ये कर रहा था, ये सिर्फ अपनी कुर्सी की लड़ाई है, इसमें ना दीन का मसला है ना कोई तुम्हारा दर्द है। क्योंकि 70 साल तो ईमान नाल दसिया जे, चलो मेरी तो उम्र थोड़ी है, तो मेरे तो चिट्टियां दाड़ियां ले बाबे ज्यादा बैठे ने। 70 साल 80 तो बुजुर्गो सारे हमैती ते हमदर्द बन के नहीं आए, एवें आए। हम तुम्हारे हमदर्द हैं और हमैती हैं। तो जदों आउंदे गए, तू कौन थे? अच्छा बोलो, असा 70 साल तो पिछा ही गए, अग्गा नहीं जा सके। चाइना साडे तो बाद आजाद होया, वो तरक्की दी किस मंजिल ते जा पहुंचा। बांग्लादेश साडे नालों टुटिया, अज ओदी करेंसी तेरे नालों वध गई। ते तू कदी ये सोचिया ही? तू सिर्फ अपनी पार्टी रखी, अपना मफाद रखिया, सानू गटर मिल जावे, नाली मिल जावे, सानू सोलंग मिल जावे, नौकरी मिल जावे। जदों आपां भी मफाद परस्त, अगले भी मफाद परस्त, ते साडा हालात उन्हें ऐसा वड़ना है अंदर ते ठप्पा लावना एक नू, जदों बाहर निकलना जेड़ा टकरना थानू दिता, थानू दिता, थानू। हुण कूड़ दी जिस कहानी ते कौम दी बुनियाद होवे ते ओ आपां नू दाल आई वधण, आपां ओनां नू दाल आई वणिया। ते जदों रल्ले सारे फराडी पे आ ते तरक्की किहने करनी? मुड़ एवें ही आई जिवें दे असां ओवें दे ओ। तां करके हज्जाज बिन यूसुफ जालिम नू किसी बंदे आख्या तू हजरत उमर तरह हुकूमत क्यों नहीं करता? हज्जाज जालिम जरूर सी, पर जेड़ा उन्हें जवाब दिता वो दिल दी तख्ती ते लिखण वाला है। और कहन लगा मैनू हजरत उमर दा दिओ, तुसा अबू जर गफारी ते बिलाल हबशी बन जाओ, मैं उमर बन जाना। तुसी अपनी रियाया हो बनो जिवें बिलाल हबशी ते हजरत अबू जर गफारी सी, ते मैं उमर बन जाता जिवें ते तुसी ओवें दा। उच्चा बोलो,
اس واسطے سجنوں اپنیاں اپنے مفاد پرستیاں نہ ویکھو، مصطفیٰ دا دین ویکھو۔ سا جتھے نکل جانا ہے پتہ نہیں کدوں نکل جانا ہے، کس موڑ تے موت آ جانی۔ فراڈی کاروباری مولویاں تو بھی بچو، جاہل پیران تو بھی بچو، اہل سنت دا جو صحیح نظریہ اور عقیدہ ہے او دے اتے قائم رہو، اور اہل سنت دی پہچان تے دس چھڈی۔ جو نظریہ پیر مہر علی شاہ دئی، جو احمد رضا دئی، وہ صدیاں پیچھا ٹر جا، صدیق اکبر تک تین وہ نظریہ ملے گا۔ اے دے اتے کامیابی ہے، اے دے وچ دوواں جہاناں وچ بندہ کامیاب ہوندا ہے۔ دعا کرو اللہ سونا انہاں دے اس نیک عظیم سفر نو قبول فرماوے، اور سانو ساریاں نو اللہ توفیق دے وے، اور رحمت کرے کہ اساں وی در رسول نو ویکھیے، اور حضور اللہ دے گھر بیت اللہ دی زیارت کریے۔ اللہ تعالیٰ جتنے مسلمان اس خواہش رکھ دیں کہ یا اللہ سانو اپنا در وکھا، مالک حضور دا صدقہ سب واسطے آسانیاں پیدا فرما کے اپنے محبوب دے در تے بلائے، اور ساڑھے گناہاں تو اللہ درگزر فرما کے سانو معاف فرمائے۔ لو جی آئے تھے فقیرانہ صدا کر چلے، صدا خوش رہو میاں ہم دعا کر چلے۔ جو کو سنیا سنایا اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین، وآخر دعوانا الحمد۔